آؤ ویکھو، ہتھ پھیرو، اگوں پچھوں نظر مارو تے لے لو۔ ایہہ کیہڑی نگری اے؟ چلو جی، ہنٹ دینا۔ ایہہ اوہ نگری اے جتھے امیر غریب، چھوٹا وڈا، کوجھا سوہنا، ساریاں واسطے کھلی اے۔ دسو کیہڑی نگری اے؟ لنڈا بازار۔ ہیں؟ سیانے کہندے نیں، آ گیا پوہ، بچن گے اوہ جیہڑے سون گے دو۔ ہن جیہڑے کوئی ساڈے نال دے ماتڑ آ، جیہڑے وچارے اس پوزیشن چ نئیں کہ دو ہو جان، اوہ چاہندے نیں کہ آؤ لنڈے بازار دا رخ کریے تے کوئی چنگی جرسی، سویٹر، کوٹ، ہیں، گھیریے۔ کی خیال اے؟ اس طرح کرنے آں کہ نئیں کردے بادشاہ؟ کی خیال اے؟ فیر جسلے اسیں لنڈے چ جانے آں تے اوہدے نظارے وکھرے ہیگے نیں۔ جا کے کپڑے پھڑن ڈئے آں، ایہہ کرن ڈئے آں، اوہ کرن ڈئے آں۔ کئی واری تے ایسا ہوندا کہ جناب والے تسیں دکان چ وڑے ہو، ہیں، تے اوہ اس طرح کر کے گنڈ کھولن ڈیا، ڈن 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 ڈن، تے پہلا ای پیس تسیں جسلے چکدے ہو تے ایڈا کو وی آئی پی کہ پورے خاندان چ مشہور ہوندا اے کہ بھائی جان دی جرسی پیور وول دی اے۔ اج دی ویڈیو سجنو تہانوں میں دساں گا لنڈا خریدن دے چند سنہری اصول، شاید تہانوں نہ پتہ ہون۔ ایہناں اصولاں تے عمل کرو گے تے اچھا، پیارا اور معیاری قسم دا لنڈا وی تہانوں لبھے گا اور تہاڈی عزت وی محفوظ رہے گی۔ ہاں، لنڈا خریدن دا اصول نمبر 1، سب توں پہلے جناب تسیں کسے چیز نوں پھڑنا اے، دیکھنا اے۔ ہن میں تہانوں دساں کہ ایہہ دیکھیو، ایہہ اے جی کوکسمور، پتہ نئیں کیہڑی اے، ایہہ اے brand of England, international licensed by Coxmoor۔ سب توں پہلے دیکھو نا، لنڈے دی شرٹ آ، ایہہ سبحان اللہ۔ تسیں ویکھنا اے کہ جناب ایہدے جیہڑے کاج ہیگے نیں اوہ کدھر نیں۔ ایہدا بٹن اگر سجے ہتھ نال بند ہوندا اے، فیر سمجھ لو کہ جناب شرٹ جیہڑی اے، ایہہ مرداواں شرٹ آ۔ اگر ایہہ شرٹ نوں تسیں غور نال ویکھنا، جے پچھے اس طرح کر کے وچ لائناں نئیں پیدیاں یا اس طرح بوہتی کٹنگ نئیں اے، تے فیر وی ایہہ کیہڑی اے؟ مرداواں شرٹ اے۔ اکثر اسیں جناب لیڈی شرٹ پا کے پھرن ڈئے ہونے۔ جسلے کوٹ لینا، فیر بھلا کی چیک کرنا اے کہ اوہدیاں باہواں جیہڑیاں نا کوٹ نالوں لمیاں نہ ہون، کیونکہ اکثر لمیاں باہواں والا جیہڑا کوٹ ہوندا اے، اوہ لیڈیز ہوندا اے۔ اللہ تیری زندگی دے۔ ایتھوں مینوں پینٹ پھڑاؤ سر، ایہہ پینٹ پھڑاؤ۔ جسلے پینٹ لینی اے، اللہ کیتی خیر، پینٹ لبھ ای لئے گا اج دی تاریخ چ۔ خیر، اچھا، ہن جسلے تسیں پینٹ لینی اے تے سب توں پہلا کم کی کرنا اے کہ تسیں دیکھنا اے کہ ایہدی جیہڑی زپ ہیگی آ، اوہ سجے ہتھ نال بند ہوندی اے۔ جے سجے نال بند اے تے سمجھ لو کہ 50% چانس اے کہ مرداں والی پینٹ آ، تے جے کھبے ہتھ نال بند ہوندی اے تے فیر عورتاں والی۔ اس توں وی وڈی نشانی جیہدی کسے نوں نئیں پتہ، انج کر کے جیب چ ہتھ پانا اے، جے ایہدے پورا ہتھ وچ پے گیا، پے گیا، ایہہ پے گیا، تے سمجھ لو کہ مرداواں پینٹ اے۔ جے ہتھ ایتھے اے، صرف انگلیاں وڑن ڈئیاں، مطلب کہ لیڈیز پینٹ اے۔ اگر پینٹ بہت زیادہ ٹائٹ اے، مطلب کہ لیڈیز پینٹ اے۔ اگر اوہدا آسن چھوٹا اے، ایہہ والی شے، فیر وی سمجھ لو کہ لیڈیز پینٹ اے۔ ہاں، چمڑے دی جیہڑی جیکٹ ہیگی اے، اوہ تسیں سرکار اپنی صوابدیدی تے لینی اے، کیونکہ اکثر اوہدا کی ہوندا اے، جھڑ جاندا اے۔ بابا دنیا اے، سیانے کہندے نیں کہ گپ غریب دا پڑدا ہوندا۔ غریب بندہ کوئی ماتڑ گپاں ای ماردا۔ ہن تسیں ایہہ حساب لاؤ کہ اک شرٹ اے، ہن ایہہ اوریجنل لکوسٹے دی شرٹ اے، ٹھیک ہو گیا۔ ایہہ لینی ہووے تے بابا جی 5-6 ہزار روپیہ خرچ کرنا اے۔ انج تیرے ویر نے بابا جی چک 150 دی لیندی اے۔ ایہہ اک مہارت دی گل اے۔ اور پورے تھوڑا جیہی عقل وی دوڑا لینی اے۔ کئی واری تے بندہ لنڈا خرید لیاندا اے تے اتے لکھدا ہوندا اے پورن سٹار۔ آہو تے بھائی اوہدا وی دھیان رکھنا اے۔ ہیں؟ سچی گل دسن ڈیا۔ تے آخر تے سر پرو ٹپ وی دیاں تہانوں لنڈا خریدن دی، جیہڑی تہانوں کوئی نئیں دے گا۔ لنڈا خریدن دی پرو ٹپ بھلا کی اے؟ جدوں وی لنڈا خریدنا تے چنگے کپڑے پا کے نئیں جانا، ماڑے پا کے جانا۔ اگر بہت چنگا پیس، جس طرح ہن لکوسٹے دا پیس میرے ہتھ لگ گیا اوریجنل، ہتھ لگ وی گیا تے انج کر کے نا اوتھے اوہدے سامنے انج ای کر کے سائیڈ سٹ دینا کہ چل میں وی لے لاں گا، کوئی گل نئیں، ایہنوں وی رکھ سائیڈ تے۔ اوہنوں نئیں سرا ہون دینا۔ اور اوہ پچھے کی کردے ہو تے کہنا مستریاں دے کم تے جانا، پینٹ والی دکان تے کم کرنا، تاں کہ اوہ روپیہ 150 توں اتے نہ منگے۔ ہے کہ نئیں؟ ایہہ اک ٹپ اے۔ جے تسیں جا کے اوتھے اوہدے نال شوخی کرو، اوہنوں دسو کہ میرے کول بڑا پیسہ اے، اوہنے وی کہنا کہ بابا 6000 دی اے، نیٹ توں چیک کر لے، توں 4000 دے دے۔ ایہہ برانڈ اے۔ سرا نئیں ہون دینا۔ ہیں؟ امید اے سجنو کہ جناب تہانوں ویڈیو پسند آئی ہوئے گی۔ اگلی واری جے لنڈا خریدن جانا اے تے سانوں ضرور یاد رکھنا اے تے سانوں دعاواں وی دینیاں، کیونکہ ایس ٹائم we, S مہنگائی دے دور چ وی روپیہ 2100 بندہ خرچے تے اٹھ شرٹاں آ جاندی۔ لئیاں جی اٹھ پچھلے دناں چ۔ خوش رہوو، آباد رہوو۔